عمدارنگی قرآن کریم کے راضی سورہ مائدہ پارا نمبر 6 آیت نمبر 35 یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون. اے ایمان والو خدے نو یری گئی اللہ تو وسیلہ تلاش گئی اور در رب کریم پلار کی جہاد ہو گئی پدی امید چتا سبا کامیاب شے شاید تاسی کامیاب شے لعلہ پا کلام دا باری تعالیٰ کی دا تحقیق دا پاری شک دا پارنی یا پا اعتبار دا مخلوق لعلہ استعمال شویل تاسی امید ساتھی چی کامیاب پش عرض میں دا کولو عمل دا اللہ پا کتاب سشے دے اللہ چی کتاب کی سویلی دی چی دا کارو کئی بس آغا او کئی دا اللہ پا کتاب عمل لے گا منت رب کریم وی ماتا وسیلہ ہونی سائی اس کا چادر طویل وسیلہ منی سا ڈارے کی تے غوارا پوش جدید اللہ نے کتاب پر خلاف تا جھوڑے اللہ کتاب کے عمر کئی وابتغوا الیہ الوسیلہ ماتا وسیلہ تلاش کئی وسیلہ سا شہرے دے پندشپک کتابون حوالی بدر کب تفسیر روح البیان دا علامہ اسماعیل حقی الجامع بین الظواہر والبواطن عظیم محقق مفسر صوفی و محقق حنفی مفسر دے اگر تفسیر روح البیان کے لئے علامہ شیخ احمد ساوی حاشیت الساوی علی تفسیر الجلالین کے قدیر آیت لکلی دی اسماعیل دہلوی صراط مستقیم کی لکلی دی ندی آیت کریم متعلق شاہ ولی اللہ سے شاہ عبد الرحیم سے رحمہ اللہ وحوالا القول الجمیل کے عبارت نقل کئی اور بیا خاصتاً حضرت امام ربانی مجدد الف ثانی الشیخ احمد سرہندی فاروقی واقف برموز قرآنی رحمت اللہ تعالی علیہ مبارک مکتوبات شریف کی وئی چھ مراد دے وسیلینا وابتغوا الیہ الوسیلہ الوسیلینا مراد پدے آیت کریمہ کی علماء ربانیین عاملین مخلصین مخلصین مقربین دے شریعت غرا دی اور مشایخ و پیران دے طریقت دی دے علماء و دے پیران لمن انی سو دی ما تا وسیلت و دی پا ذریعہ ما تا زان راو رسوا اس کا چادر طویل چی پیران مرکی چا راوز دی اور پیر تا سے ضرورت دے دے پیر دربار طویلے سے لسنی بے مرکی چا راوز دے دے دا غو حق ہو والا دی دا غو فلانی دی دا قرآن پا خلاف دے دعوت کے سا ذہنیت دا قرآن پا خلاف جوڑی قرآن کریم آیت میں ملو وابتغوا الیہ الوسیلہ رب کریم وی ماتا وسیلہ اولتا وی دا پندشپک کتابون حوالے میں در کی اغیو دی وسیلین مراد علماء و پیران مبارکان دی دا دی لمنی ہونی سے دا علماء با دی اللہ سر ملا وی دا پیران صاحبان با دی اللہ سر ملا وی پا وسیلین ول رب کریم عمر کرے وسیلہ اونی سن قرآن کریم بانی با دی عمل رش او کنا نور ترانی ویچی وسیلہ تو شرک و کفر کی جڑ ہے یہ تو شرک ہے یہ تو بدعات سیئہ ہے تو بس دا قرآن نا خلاف دے نظر دے نظریہ دے نور